الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأزواجه وأولاده وآل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما لكم من دون الله من ولي ولا نصير. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال بعد ابو کے درود پاک پڑھو. صلاۃ و سلام وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا نور اللہ. با آواز بلند پڑھو. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا. اجہا سے آگے اکھیانوں سرکار دی آمد سن سن کے. اجہا سے آگے اکھیانوں سرکار دی آمد سن سن کے. غم ساتھوں سجڑوں دور ہو گئے. غم خار دی آمد سن سن کے. اجہا سے آگے اکھیانوں سرکار دی آمد سن سن کے. اج پھل کلیاں بھی کھل گئیاں تے دھیانوں عزتاں مل گئیاں. اج پھل کلیاں بھی کھل گئیاں تے دھیانوں عزتاں مل گئیاں. تیوں سب نے جشن منایا ہے سرکار دی آمد سن سن کے. اجہا سے آگے اکھیانوں سرکار دی آمد سن سن کے. منکر نو یار جلاونا ہے اسا جشن سونے دا مناونا ہے. منکر نو یار جلاونا ہے اسا رج رج جشن مناونا ہے. وس پہ ہے قسم خدا دی لجدار دی آمد سن سن کے. اجہا سے آگے اکھیانوں
سرکار دی آمد سن سن کے ساتے تابش کرم خدا کی تے سنو اپنا یار عطا کیتے ساتے تابش کرم خدا کیتے سنو اپنا یار عطا کیتے دل رقص کریں دے بھجدائے کہ دلدار دی آمد سن سن کے اج ہاسے آگے کلیاں نو سرکار دی آمد سن سن کے اللہ تعالیٰ دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبی جناب سیدنا و مولانا و ملجانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ عرض کرنے تو بعد واجب الاحترام پیارے بزرگوں دوستوں نوجوان ساتھیوں دعائے اللہ تعالیٰ سب دا مل بیٹھنا اپنی پاک بارگاہ قبول فرمائے حضرات ربیع الثانی شریف دا پہلا جمعۃ المبارک اے او بابرکت مہینہ ہے جنہوں وڈی 11ویں والا مہینہ کیا جاتا ہے سبحان اللہ ذرا خوش ہو کے ایکو بے شک گھٹا کے آواز تھوڑی جی ودا کے محبت نال سبحان اللہ یار حضرات وڈی 11ویں شریف دا اے بابرکت مہینہ یاد رکھو جتنے بھی ایام نے اللہ تعالیٰ نے سنیاں نو بخشے نے وہ حسین دی 10ویں ہوئے غوث دی 11ویں ہوئے رسول اللہ دی 12ویں ہوئے اللہ نے سنیاں دے حصے چپائیے آپ حضرات دے سامنے میں کہتے کریمہ دا تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے حضرات ساڑھے نالوں بہتا ساڑھے دوسرے پائی اس آیت نو پڑھ دینے وَمَا لَكُمْ مِن دُونِ اللَّهِ مِن وَلِيٍّ وَلَا نَصِيرٍ ساڑھے سجن ساڑھے متر ساڑھے بیلی آندے نے سنیو ویکھو رب دا قرآن ہے کہ تواڈا اللہ دے علاوہ کوئی حامی و مددگار نہیں اللہ دے علاوہ کوئی حامی و مددگار نہیں ویکھو سنیو تسی مڑ داتا صاحب کل چلے جاندے ہو تسی خواجہ صاحب کل چلے جاندے ہو جماعت علی شاہ دے بوئے تے ٹر جاندے ہو میر علی شاہ دے دوارے تے چلے جاندے ہو غوث نو مشکل کو شاہ من دے ہو مولا علی نو مشکل کو شاہ من دے ہو مڑ اللہ تے آندہ کہ اللہ تو علاوہ کوئی توڑا حامی و مددگار نہیں ہے اس آیت نو لوگ پڑھ کے اللہ دے ولیاں وال جسپاں کر دینے رب دے ولیاں وال منصوب کر دینے سجنا بندہ سوال کرے نا کہ اے آیت اللہ دے ولیاں واسطے نازل ہوئیے اللہ تو علاوہ توڑا کوئی مددگار نہیں تے ساڑھا بھی مگروں ایک معصومانہ سوال بڑھدا ہے انہوں تسی بھی پوچھیا کرو کہ اے آیت جدو نازل ہوئی سی کیا داتا دا دربار ہے سی نہیں بھائی 2 کلو دا سیر نہ مارو یار بھائی گل سنو میری صحت نو تسی ویکھ رہے ہو میری آواز تو تسی اندازہ لگا رہے ہو روزانہ ذکر خدا اور ذکر مصطفیٰ دی وزن میں جائید ہے لیکن جسانوں کچھ نہیں ہویا تو ہو تو انہوں بھی کچھ نہیں چلا محبت نال خوش ہو کے سبحان اللہ کھو میں گل بڑی عقیدت دی دین لگا اس گل نو پلے بن لو ساڑھے کم آئے گی خصوصاً نوجوانہ دے بزرگاں دے کم ہونی ہے ایک وارا محبت نال سبحان اللہ کھو نہ یارو حضرات توجہ کرو تو انہوں اکثر اے عید سنا کے کیا جاندہ ہے کہ بیلیاں اللہ دے علاوہ کوئی حامی و مددگار تو اڈا نہیں ہے تے او داتا شابل خواجہ شابل میر علی شال مولا علی وال اے ایت نو منصوب کر دینے تسی ایمیں جا کے علی نو مشکل کو شاہ من دیو ایمیں تسی داتا دے دوارے جان دیو جدو تو انہوں اے ایت بندہ سنائے نا انہوں اے کہنا ہے کہ بندے
بس میرا بھی ایک معصومانہ ایک چھوٹا جہا سوال ہے، جدوں اے ایت نازل ہوئی سی اس ویلے کیڑا داتا دا مزار سی؟ اس ویلے کیڑے خواجہ دا مزار سی؟ اس ویلے کتھے غوث اعظم پاک دا مزار سی؟ انہوں آکھو ایک گل دس، صحابہ کیڑے مزار تے جاندے سن جدے تو اللہ نے منع فرمایا ہے؟ صحابہ کیڑے مزار تے جاندے سن جدے تو اللہ نے منع فرمایا ہی؟ حضرات ماں مر جے گی اس بندے دی، بولنا نہیں آئے گا، یاد رکھنا انہوں کہن تے انہوں اکھن تے تو سب مجبور کر دینا ہے۔ اے ایت اللہ دے ولیاں واسطے نازل نہیں ہوئی، رب نے کافرانوں فرمایا ہے کہ منوں چھڑ کے جڑے بتان دی پوجا کر دیو، اللہ تعالیٰ دے علاوہ کوئی بت جدی تسی پوجا کر دیو توڑا حامی ہو مددگار ہرگز ہو سکدا نہیں۔ سجنوں اللہ تعالیٰ نے اے ایت کافروں نے حکم فرمایا کہ تسی اپنے ہتھاں دے بنائے ہوئے بتاں دی پوجا کر دیو تے اللہ نو چھڑ دین دیو، اللہ دے احکامات نو چھڑ کے رسول اللہ دے فرامین نو چھڑ کے بتاں وال جان دیو، اللہ تو علاوہ توڑا کوئی حامی و مددگار نہیں ہے۔ اور اے دے ہوتے میں ایک دلیل پیش کردہ جاواں، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے نے، کوئی یہ مت سمجھے کہ اعماز صرف گلہ نے اس ایت کریمہ دے تحت حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے نے، جہاں لیو کائنات دے اندر اس بندے تو بہتا برا بندہ ہی کوئی نہیں جڑا بتاں والی ایت لے کے اللہ دے ولیاں والے پاس ہلا دے۔ کائنات اندر اس بندے تو بہتا پیڑا بندہ ہی کوئی نہیں جڑا ہووے گل بتاں دی تے اللہ دے ولیاں والے پاس فٹ کرنے دی کوشش کرے۔ سنیو جدوں بات آئی بتاں دی تو اللہ تعالیٰ نے فرمایا من دون اللہ، جدو گل غیران دی آئی گل بتاں دی آئی تو رب نے کی فرمایا من دون اللہ کہ اللہ تو علاوہ توڑا کوئی حامی و مددگار ہے نہیں ہے۔ حضرات قرآن اٹھا کے ویکھو جدو مالک نے غیران دیواری آئی بتاں دیواری آئی فرمایا من دون اللہ، اللہ تو علاوہ کوئی توڑا مددگار نہیں، پر جدو اپنی تے اپنے یار دیواری آئی فرمایا انما ولیکم اللہ و رسولہ، جہانا لے ہو سن لو توڑا رب بھی مددگار ہے، میرا مصطفیٰ بھی توڑا مددگار ہے، توڑا اللہ بھی مددگار ہے، میرا رسول بھی توڑا مددگار ہے۔ اچھی بولو ذرا سبحان اللہ۔ توڑا اللہ بھی مددگار ہے، میرا رسول بھی توڑا غیران دیواری آئی بتاں دیواری آئی رب من دون اللہ فرمایا، جدو اپنی تو اپنے محبوب دیواری آئی انما ولیکم اللہ فرمایا۔ گل اپنے اپنے نصیب دیئے، گل اپنے اپنے مقدر دیئے، کوئی بتائیں چ پھسیا ہے، میں جملہ مٹھا جیاں دینا ہے تاکہ تسی بولو، میں کیا گل نصیبان دی گل مقدران دیئے، کوئی اجے تک بتائیں چ پھسیا ہے تو کوئی مصطفیٰ دیاں قدمائیں چ ٹکیا ہویا ہے۔ وہ جو ہے میرے بھائیاں دی غیران دیواری آئی دون اللہ، اپنی تے محبوب دیواری آئی انما ولیکم اللہ فرمایا۔ اے بتاں دی گل میں اور کیتی ہے، اپنی تے اپنے یار دی گل اور کیتی ہے، گل نصیبان دی کوئی حالے تک بتاں وہ ایک مولوی صاحب بیان پہ کرن وہ اکھن جہنم میں انج ہونا ہے تو جہنم میں چونج ہونا ہے، انج انہیں بیان کیتا جی میں ہو کے آیا ہے، جی میں ہو کے آیا ہے، اے بھی گلہ آئے میں ہی کر دینے جی میں انہاں دا پرانا تعلق ہوئے، وہ بولو تو صحیح اللہ علیہ ہو، میں تو انہوں پہلے آکھا کچھ نہیں ہو چلا خوش ہو کے سبحان اللہ آکھو۔ حضرات ایک دلیل میں اور دن نہ جاواں، اے جی حضرت صاحب
مڑ اللہ دے ولیاں نو تسی مندے ہو مکھی دا پر تے نہیں نہ بنا سکدے اللہ دے ولی میں کیا مکھی دا پر بنانا ہے نا مکھی دا پر تے نہیں نہ بنا سکدے ایدے تے بھی قرآن دی دلیل پیش کراں گا سنیو مبارک ہوئے توڑا مسلک کسے بابے نہیں بنایا توڑا مذہب کسے بزرگ نے نہیں توڑا مسلک ہوئے جڑا رب دا قرآن ہے مدینے والے دا فرمان ہے اے جی حضرت صاحب مڑ اللہ دے ولی مکھی دا پر تے نہیں نہ بنا سکدے میں کیا قرآن گواہ ہے اللہ دے نبی جناب عیسیٰ نے مٹی دا پرندہ بنایا ماری بھوک پرندہ اڑ گیا رب دا قرآن آندہ ہے سجنہ اللہ دا قرآن ہے فرمایا مٹی دا پرندہ بنا کے رب دے نبی عیسیٰ نے بھوک ماری پرندہ اڑ گیا میں کیا فیصلہ تو کر اے مکھی دا پر بنانا اوکھا ہے یا سارا پرندہ بنا کے اڑا دینا اوکھا ہے لیکن وہ پر بنان نہیں آئے او تے آئے نے اللہ دے بندیاں نو رب نال ملان واسطے او تے آئے نے رب دے نال اللہ اللہ کیے جانے سے اللہ نو ملے اللہ والے ہیں جو اللہ سے بولو ملا دیتے ہیں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے کائنات دا بدبخت ترین ہوئے بندہ جڑا بتان دی گل ہوئے تے ولیاں دے ہوتے آ کے فٹ کر دیندہ ہے جدو غیران دی باری آئی فرمایا وَمَا لَكُم مِّن دُونِ اللَّهِ مِّن وَلِيٍّ وَلَا نَصِيرٍ کافرو اللہ نو کنڈ کر کے بتان دی پوجا کر دے ہو اللہ تو علاوہ توڑا کوئی حامی و مددگار نہیں ہے تے جدو رسول اللہ دے غلامہ دی واری آئی فرما انما ولیکم اللہ ورسولہ میرے محبوب دا کلمہ پڑھنے والے ہو اللہ بھی توڑا مددگار ہے تے میرا یار بھی توڑا مددگار ہے اللہ بھی توڑا مددگار ہے حضرات دی مکانے سے واسطے گلی گلی نگر نگر کچھا کچھا کریا کریا شہر شہر پنڈ پنڈ جا کے کوئی گل کرنے کرم کی ایک نظر ہم پہ خدا رایا رسول اللہ کرم کی تسی نہیں پہ پڑھتے میں آن لگا توڑے کل کلمہ بھی سننا ہے جنازہ بھی سننا ہے محبت دن الفاظ اٹھا کے پڑھ لو کرم کی خدا رایا رسول اللہ اے حسینی دے بابے دا ذکر نہیں اے میرے دادے دا ذکر نہیں میرے چاچے دا ذکر نہیں اور میرے خاندان دا ذکر نہیں رب دے حبیب دا ذکر تو جگ دے طبیب دا ذکر محبت نال بازو اٹھا کے لہرا کے پڑھ لو کرم کی ایک نظر ہم پر خدا رایا رسول اللہ کرم کی ایک نظر ہم پر خدا رایا رسول اللہ میں تمہارا یا رسول اللہ حضرات دی وقار صرف شیر دی حد تک محدود نہیں اس واسطے صداقت تاجدار مدینہ طیبہ دی گلی ہے میرے آقا دی بارگاہ وچ آیا ہے سونیا میرے واسطے
اللہ تے او دا رسول کافی ہے میں تمہارا بلے و شہیدو سو میں تمہارا یار حضرات دی وقار لکیاں دے نے سنیاں دے مولوی بخاری نہیں پڑھ دے میں کیا آجا میں تنوں بخاری سنان لگا ہوا پر سجنا اور تو آنے میرے لئے اللہ کافی ہے صداقت تاجدار بولے آئے لوگوں ابو بکر واسطے اللہ بھی کافی ہے اور دا رسول بھی کافی ہے وہ آندہ منو بخاری حدیث وقا دیو میں من جاؤں گا منو بخاری حدیث ملے کوئی نہیں میں کیا ظالمہ اور بخاری اندر حدیث بھی انہوں لبنی ہے جڑا حدیث والے نال پیار کردہ ہونا بنا عشق مصطفیٰ جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری آن بھی دیا غلامہ غزوہ تبوک دا موقع ہے آمنہ دلال نے لب کھولے میٹھا میٹھا بولے رحمت موتی رولے وکری گلے تسی آلے تک سارے نہیں بولے غزوہ تبوک دا موقع ہے نبیان دے تاجدار نے فرمایا ہے شہابہ سونیا من موڑیا حکمیوں میں فداک ابی و امی یا رسول اللہ سونیا ساڑھے ماں پہ تیرے قدمہ تو قربان ہونے ماہیا آمنہ دیا چننا سونیا حکم ہوئے آمنہ دلال نے فرمایا ہے شہابہ جہاد جانا ہے مال جمع کرایا جے میرے نبی دا ایک صحابی گیا ہے اگلے دن آیا ہے 2 کلو کھجورہ لے کے آیا ہے سونیا 2 کلو کھجورہ لے اندیاں نے آمنہ دلال نے فرمایا ہے ایک دیوار سے لے آیا ہے سونیا ساری رات ایک بندے دے باغنوں گوڑی کردہ رہا 4 کلو کھجورہ ملیاں نے 2 کلو اپنے بچیاں لئی رکھ کے آیا 2 کلو تیرے قدمائیں قربان کرنے آیا حضرت دی وقار کوئی صحابی آکے اپنا حصہ پیش کر دائے عزیزان من میرے اکا دیوار گاچ او جنا آیا ہے او جنوں بیخ کے جیدہ نام سن کے شیطان بھی نس جاندہ ہے اس پاس لوٹ چھیٹیں گے ذرا سبحان اللہ حضرات او بیلی آیا ہے او جنا آیا ہے جیدہ نام علیہ شیطان نس جاندہ ہے جڑا مرید ہے جڑا مراد ہے او جڑا طالب ہے جڑا مطلوب ہے میرے آقا دا عمر آیا ہے اپنے گھر دا ادھا سامان آقا دے قدمہ جو رکھ دے آندہ سونیا ادھا لے آیا ادھا چھڑ آیا نانا یار سبحان اللہ اچھی کر کے ذرا پورے بازو اٹھا کے ٹیل لا کے ذرا سبحان اللہ حضرات دی وقار عمر آیا ہے سونیا ادھا لے آیا ادھا چھڑ آیا حضرات دی وقار کوئی تھوڑا جیا مال جمع کراؤں ہے کوئی بہتا جمع کراؤں ہے کوئی گھر دا ادھا مال جمع کراؤں
ہوتا ہے گل پیار والی ہے گل محبت والی ہے اور گل پریت والی ہے سارے ہی جمع کرا رہنے پر آمنہ دلال دیا نظرہ بوئے اتنے سونے بوئے ال کیوں ویکھ رہے ہو فرمایا کدھر عثمان آیا ہے کدھر علی آیا ہے اور کدھر عمر آیا ہے کدھر طلحہ آیا ہے امت دا پہلا خلیفہ نہیں آیا فرمایا بوئل نظراتہ کی تیانے امت دا پہلا خلیفہ نہیں آیا اور اسلام دا پہلا مومن نہیں آیا امت دا پہلا خطیب نہیں آیا اور میرے بچپن دا یار نہیں آیا میرے لڑک بندہ یار نہیں آیا میری جوانی دا یار نہیں آیا اور میرے ہجرت دا ساتھی نہیں آیا اور میری غار دا ساتھی نہیں آیا میرے مزار دا ساتھی نہیں آیا حضرت دی وقار پھر تھوڑی دیر گزری ہے پھر او آیا اور جدی امامت اندر اللہ دے یار نے 17 نمازاں پڑھیاں نے پھر او آیا جدے ویڑے اندر رب دا حبیب دولہ بن کے آیا پھر او آیا جدی گود اندر اللہ دے یار نے آرام کیتا ہے پھر او آیا جدے مونڈیاں تے آمنہ دلال نے سواری کیتی ہے پھر او آیا جیدہ خرچہ آیاں آمنہ دلال دا چرچا پھر ابو بکر آیا ہے سبحان اللہ اچھی قدرہ سبحان اللہ پھر ابو بکر آیا ہے بات بخاری اچ موجود ہے حضرات ادھر انداز کی اپنے بیڑے دے اندر کپڑا لے کے کندانوں مار دینے کندانوں کپڑا مار دینے ابو بکر کی پہ کر دیں فرمایا کپڑا مار کے گھر دی صفائی پیا کرنا کوئی چیز دے نہ جائے بشکڑی بن کے سارا مال لے آکے آقا دے قدمیں چ رکھے آئے گل بخاری چ نہ آئے ہوئے جو چور دی سزا مولوی دی سزا آمنہ دلال نے فرمایا ہے ابو بکر اور گھر والے واسطے کی چھڑ کے آیا ہے سونے اللہ بھی چھڑ کے آیا اور دا رسول بھی چھڑ کے آیا وہ جو ہے سبحان اللہ سونے اللہ تے او دا رسول چھڑ کے آیا اچھا ابو بکر جان دے ہیں نبی اتھے بھی نے تے نبی ابو بکر دے گھر بھی نے ابو بکر جان دے ہیں نبی اتھے بھی گل اتھے یہ انما ولیکم اللہ ورسول ہو میں بھی توڑا مددگار ہاں میرا مصطفیٰ بھی توڑا اے صحابہ دا بھی عقید ہے سونے ہاں وینے اندر یا اللہ نو چھڑ کے آیا یا عہدے محبوب نو چھڑ کے آیا میرے نبی دی بارگاہ چاگے ایک صحابی سونے ہاں گھر برکت کوئی نہیں کوئی نسخہ دے دیو سونے ہاں گھر برکت کوئی نہیں گل توجہ نال سننا کم آئے گی سونے ہاں گھر رحمت کوئی نہیں گھر برکتاں کوئی نہیں فرمایا جدو گھر جاویں نا تے تو وردیاں ساری کہنا ہے السلام علیکم گھر جا کے کی کرنا ہے سلام کرنا ہے صحابی خوش ہویا کہ سوکھا نسخہ ملیا
अज दा पीर होंदा ते आंदा नंगे पैरी 7 वार आई। किन्ने वार? 7 वार नंगे पैरी आई। 9 जुमेरात इत्थे रहना ही, बूटियां नूं पानी लानी है, मांझा छांझा मारना ही, ते फिर बरकतां ही बरकतां वो पीर दे घर होनी। मुरीद अल कोई नहीं, सोना बरकत कोई नहीं। फरमाया जदों भी घर जाए सलाम करें। शाह भी टुर पिया, 10 कदम टुरया। फरमाया रुक जा, सोना हुक्म होवे। फरमाया लाजमी नहीं कि हर बार घर च कोई होवे। ओ सुभान अल्लाह यार, जेड़े पहुंचे हो तुहाडी समात नूं सुभान अल्लाह। फरमाया लाजमी नहीं, तू घर जाए सलाम करे, तेनू जवाब मिले। हो सकता किसी वेले घर च कोई नहीं भी होंदा। सोनिया घर वाले होण, उन्होंने सलाम करा। जदों कोई ना होवे फिर की करा? फरमाया जदों कोई ना होवे घर च खड़ा होके ओए मुहम्मद नूं सलाम कर ले। तो उसी घर जाके भी सुभान अल्लाह आंदे रहो, हक अदा नहीं होना। मैंने पता मैं हदीस किवें पढ़ के जरा खुश होके जरा सुभान अल्लाह। मेरे आका फरमाया घर जाके भी मैनू सलाम कर ली। पता चलिया नबी उत्थे भी थे। लोग कहते हैं कि फकत वो रहते हैं मदीने में, ये बात गलत है। वो तो हैं हर आशिक के सीने में। हजरात मेरे आका इन्नमा वलियुकुम अल्लाह व रसूलुहु, अल्लाह भी थोड़ा मददगार है, मेरा रसूल भी थोड़ा मददगार है। इस वास्ते करम की एक नजर हम पे खुदा राया। मैं अगे मैक कढ़िया ही, मेरे ज़हन च एक बात आई कि मैं एक जुम्मे की जमात मैक कढ़ के ना इंज फड़ के नमाज पढ़ा छड़ी, तो लोग ओदे ते भी खफा होई फिरते ने कि यार मौलवी साहब मैक फड़ के नमाज पढ़ा छड़ी। ये तो अमले कसीर हो गया, तो नमाज फासिद होगी। जुम्मा दोबारा बामरे मजबूरी ऐसा हो जाए, अगर 1-2 सफ़ा होन तो ऐसा नहीं करना चाहिए। तो जिथे थले भी बेली होन तो उत्ते भी होन, तो आवाज़ ना पहुँचती हो तो जे बंदा ऐसा अमल कर लवे, लेकिन आदत नहीं बनानी चाहिए। आदत नहीं होनी चाहिए। हज़रात दी वकार मोहब्बत दे नाल पढ़ लो। करम की एक नजर हम पर खुदारा। पढ़ लो मोहब्बत दे नाल आखो। करम की एक नजर हम पे खुदारा। नाना नबी दे गुलामों पूरे बाजू उठा के रब दे कुरान दा तर्जुमा पिया करना वा। अल्लाह भी थोड़ा मददगार है, रसूल भी थोड़ा मददगार है। फिर पूरे बाजू उठा के और सीने दा जोर ला के जिन्हों जिन्हों आका दे नाल जितना प्यार है उतनी बुलंद आवाज दे नाल पढ़ लवे। आखे करम की एक नजर हम पे खुदा राया। रसूल अल्लाह करम की एक नजर हम पे खुदा राया। रसूल अल्लाह मैं तुम्हारा। पूरे बाजू उठा के सोने दी बारगाह च सोने मैं तुम्हारा, मैं तुम्हारा, तुम्हारा। हजरत अच्छा हजरत साहब मन लिया अल्लाह भी मददगार होया, रसूल भी ते मुड़ गौस पाक। ये तुसी जड़ा गौस नूं विच लै आउंदे हो ना, इत्थे साडा दिल
ساڑا دل کالی پہنی. چلو مان لیا اللہ بھی مددگار ہے، رسول بھی توڑا، لیکن غوث پاک وچ کتھوں آ گئے؟ بندے نا سوال. سبحان اللہ. اے غوث پاک موڑ کتھوں؟ میں کیا اگے تے پڑھنا، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا. ایت کوئی ہے، فرمایا رسول بھی مددگار ہے، اللہ بھی مددگار ہے، والذین آمنوا، او جڑے ایمان والے نے او بھی توڑے مددگار نے. اور ایمان والے ہیں جو ابو بکر بھی ہے، مولوی صاحب اتھے تے مڑ سارے ہوندے ہیں، عمر بھی ہے، عثمان بھی ہے، علی بھی ہے، بلال بھی ہے، میرا مرشد حسین بھی ہے، میرا غوث بھی ہے، داتا بھی، خواجہ بھی، صوفی افضل فقیر رحمت اللہ علیہ بھی. حضرات میں تے کہ دی مثال دینا جام. حضرت سلیمان پاک بیٹھے ہوئے نے، شہزادی بلقیس پہ ہوندی ہے ملن واسطے. آپ نے فرمایا تواڈے چو کون ہے جڑا او دا تخت لے کے آئے؟ تواڈے چو کون ہے جڑا او دا تخت لے کے آوے؟ جن اٹھیا. سرکار میں جاننا کتنی دیر چلے آویں گا؟ تواڈی محفل برخاست نہیں ہوئے گی، لے آواں گا. فرمایا نا سانو اس تو پہلا چاہیے دا، شانو ایدے نالوں پہلا چاہیے دا. حضرات دی وقار ایک بندہ اٹھے آئے، سنیا میں لے ناوا. فرمایا تیرا نام کیے؟ جی آصف برخیا میرا نام ہے. کنا کو ٹائم لگائے گا؟ آنا نبی اللہ میں ٹرنا کوئی نہیں، نہ قدمہ نے حرکت کرنی ہے نہ ہاتھاں نے حرکت کرنی ہے. اور قدم حرکت اس واسطے کر دائے کہ ٹریا جائے، ہاتھ حرکت اس واسطے کر دینے انہاں دے نال پکڑیا جاوے. انہیں آکھیں نہ قدم حرکت کرنے گے نہ ہاتھ حرکت کرنے گے، توڑیاں پلکاں اے جھپکن تو پہلا میں لے آگا. ایدتے عاشقاں بحث کیتی ہے کہ تخت آیا کیویں؟ قدم بھی نہیں ٹرے، ہاتھ بھی، تے تخت کیویں آیا؟ فرمایا نظر مار کے. کی کر کے؟ نظر کر کے. اے نظر تو میں نے یاد پہ آوے حضرت سلیمان توسوی رحمت اللہ علیہ، انہاں دے خلاف بندیاں نے جا کے عدالت کیس دائر کرایا کہ بابا زبردستی کلمہ پڑھان دے، کہ بابا زبردستی کلمہ پڑھان دے اپنے نبی دا. پاکستان نہیں سی بنیا، وکیل بھی کافر، جج بھی، جج سکھ سی. جج کون سی؟ سکھ سی. حضرت شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ عدالت دے اندر پہنچے نے، بندے کھلوتے ہوئے نے. جج آندے بابا تیرے تے الزام ہے تو اپنے نبی دا کلمہ اے زبردستی پڑھانا ہے. فرمایا دستے سے یہ الزام کنا لایا ہے؟ اے مدعی کون نے؟ کیس کنا کرایا ہے؟ 3 بندے کھلوتے ہوئے سن. جج نے آکھیا انہاں کرایا ہے شاہ سلیمان توسوی نے. فرمایا انہاں دا اے الزام ہے کہ میں زبردستی کلمہ پڑھانا ہوا. جج کہنے لگا ہاں. فرمایا پہلا بندہ اے وے انگلی دا اشارہ ہے او تھئی کھڑا ہو کے میرے آقا دا کلمہ پڑھ دے. حضرات تھئی کلمہ پڑھی جا رہے آئے. آپ نے فرمایا دوسرا کیڑا ہے؟ انہیں کیا دوسرا آئے ہوئے؟ آپ نے اشارہ فرمایا ہے اور نظر ماری ہے، انہیں بھی کلمہ پڑھے آئے. اور تیسرے وال بھی نظر ماری ہے، انہیں بھی کلمہ پڑھے آئے. اور نظرہ جج وال آ رہے آنے. جج نے کرسی چھٹی ہے، دوڑ لا دے. فرمایا ججا
کتھے جا رہا ہے؟ انہیں آکھیا ہن نظر میرے تے نہ پہ جائے، کدھر نظر میرے تے نہ پہ جائے، میں بھی تیرے نبی دا کلمہ نہ پڑھ جاواں۔ فرمایا نظران تے ہن پہ گئی ہیں، ہن کتوں تک جانا ہی، گل ساری نظر دیئے سجنا ہے۔ نظر نظر میں وہ جلوگر، نور آنکھ کا نور ہے، جو تیری نظر میں نہ آ سکا وہ تیری نظر کا قصور ہے۔ سجنو نظر دو قسم دی ہوندی، ایک لگ دی ہے ایک پہن دی۔ سبحان اللہ یاد، نظر کنے قسم دی ہے؟ ایک لگ دی ہے، ایک دعا کرو شالا پیج، جڑی لگن والی ہے نا اے بڑی ڈاڈی ہے، تے لگن والی تے پین والی، جڑی لگ دی ہے نا وہ بندے تو کچھ لینا چاہتی ہے، جڑی لگ دی ہے وہ بندے کو کچھ لینا چاہتی ہے، جڑی پہن دی ہے وہ بندے نو کچھ دینا چاہتی ہے۔ نظر دو قسم دی، ایک لگ دی ہے، ایک گل کسے کے سن سمجھ آنی ہے تو 5-6 سال بعد سمجھ آنی ہے۔ ایک نظر لگ دی ہے، ایک اچھا جڑی لگ دی ہے وہ کیسی ہے؟ حاجی اشفاق صاحب جمعے والے دن دیسی مرغا دیسی کے ہوئے پکایا ہوئے، تو بولو نا یارو سبحان اللہ۔ میں جو 1 بجے تیار ہو کے تھلے آواں تے حاجی صاحب میں نو دفتر بٹھان کہ حضرت صاحب ادھر آؤ ذرا، تے میں دفتر بواں تے میرے سامنے دیسی مرغا تے دیسی کے ہوئے حاجی اشفاق صاحب نے پکایا ہوئے، تے میں پہلا ہی انج پٹ کر کے بڑھا تے اتوں آجے اتوں آجے تے وہ آکھے مولوی دیاں تے ساریاں ہی کیا ہوئے تے میں ہو جاواں مڑ بیمار، تے انہوں کی جاندنے اے بولو اے لگی ہے۔ تے جے بندہ چور ہوئے غوث دے حجرے جا جائے نظر مارے وقت دا کتب بنا چھوڑے اے نظر پائی ہے۔ توجہ، ایک نظر لگ دیئے ایک نظر پہن دیئے۔ میں پڑھیاں 2 سن پڑھیاں، لیکن تیسری اللہ نے میرے ذہن چاپے ہی پائی، ایک کسی کتاب اچھ نہیں ملنی، ایک لگ دی ایک پہن دی ایک لڑ دی۔ سبحان اللہ یار، ایک لگ دیئے ایک پہن دیئے، اے تیسری میری اپنی ہے جڑی لگ دیئے۔ ایدہ حوالہ کیے کتھے مہر علی کتھے تیری ثنا، کتھے مہر علی، بازو اٹھا کے پڑھ لو کتھے مہر علی کتھے تیری ثنا، گستاخ کھیاں کتھے جالنیاں، سبحان اللہ۔ آخری بات خوش ہو کے ذرا سبحان اللہ۔ اے چونکہ وڈی 11ویں شریف دا مہینہ، میرا غوث پیران دا پیر میرا غوث حج تے جا رہا
تیاری کی تھی مریداں دے نال بما قافلہ حج واسطے میرا غوث ٹریا رستے اندر جس پنڈ نو جس شہر نو پتہ چلدا ہے پیر پہ آوندا ہے جس بستی نو پتہ چلدا ہے غوث آ رہے نے وہ گلیاں سجان لگ پیندا حضرات دی وقار میرا غوث حج تے جا رہا ہے رستے دے اندر جس بازاری چو لنگ دینے جنہاں نو پتہ چلدا ہے حضرات کوئی پنڈ پیاں سجاؤں آئے کوئی محلے سجا رہے آئے کوئی شہر سجا رہے ہیں کوئی دیگا پکاؤں دے کوئی گلاب دیاں پتیاں لے کے اپنے پیران دا ویلکم پیا کر دائے سجنوں ٹرے ٹرے ایک بستی دے اندر آئے نے انہاں پنڈ والے آنے گلیاں سجائیاں ہوئیاں نے اے دیگا پکائیاں نے وڈے وڈے چودھری اگے ہو کے آندھنے پیرا میں بڑا امیرا میرے بیڑے اندر بہت ساری وسیع جگہ ہے جتنے مرضی مرید آ جان پریشانی کوئی نہیں لنگر بھی بڑا وسیع پکایا ہے میرے بیڑے آ جا میرے بیڑے آ جا سنیو حسن دا شہزادہ غوث آیا ہے حسین دا پتر غوث آیا ہے اے پیران دا پیر غوث آیا ہے اور جی میں مدینے دے لوکی پدار سجا کے آقا دیوار کانچ ترلا مار دے سن سونے میرے بیڑے میں پیران دے پیر دا ترلا مار دینے جی میں لوکی آقا دا ترلا مار دے سن کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ لوگ میرے غوث کو لے آ جاندے نے پیرا ساڈا بیڑا بلا کھلنا ہے لنگر بڑا وسیع ہے جتنے مرضی لوگ آ جان پریشانی کوئی نہیں میرے غوث بولے فرمایا بیلیو اے تسی امیرو او بندہ دسو جڑا اس بستی اندر سب نالو مارا او بندہ دسو جڑا اس پنڈے سب نالو مارا ہے حضرات میرے آقا مدینے آئے تے مارے دے بوئے تے آئے ابو ایوب انصاری دے دوارے تے آئے انج میرا عشق آندہ ہے جی دے ویڑے چ قدم مصطفیٰ دے لگ جان کائنات او دے تو ود کے تگڑا کوئی نہیں ہوتا حضور آئے تے مارے آن دے ویڑے جی نبی دا شہزادہ آیا تے آپ نے فرمایا ہے تسی امیر ہو لنگر بھی پکایا ہے توڑی بستی اندر ماڑا کونے ایک ماڑا ہے جدی ککھاں دی کلی اپنی کلی اندر بیٹھا آیا ہے حضرات کم پیا کر دائے مزدوری کر رہے آئے دل چ خیال کر دے میں کتے پیران دا پیر کتے حسن دا شہزادہ کتے حسین دا شہزادہ کتے اے میں کتے حضرات دی وکان لوکانے دسے آئے بستی دے پرلے پاسے ایک ککھاں دی کلیے چ رہن والا آقا دا غلام ہے میرا غوث ٹریا ٹریا او دی کلی دے بوئے تے آیا ہے بندے نے ویکھے آئے بندہ سجدے دے اندر پہ گیا ہے تے رو رو کے آندے میں کو جی تے میرا دل پر سوڑا تے کیوں کر یار منا ہو ویڑے میرے او دانا ہی لکھ وسیلے پا ہونا
گن پلے تے کیوں کر یار نو ایو فکر ہمیشہ رہسی کامل باہو کت رد آئینا مر جا حضرات نہیں وقار میرے غوث سے آ گئے نے اس بندے دے ویڑے چھ آ گئے سارے چودھری اتھے لنگر لے کے آگے جیڑا بھی ہوندہ ہے تحفے لے کے آئے نظرانہ لے کے آئے اتنے کی تحفے ہو گئے او دے ویڑے جو تھا کوئی نہیں رہ گئی سجنوں جدوں اگلا دن آیا میرا غوث جان لگ گیا ہے بندہ قدمی جا پہ آئے پیرا میں تیری خدمت نہیں کر سکیا معافی دے دیں آج آپ نے فرمایا اور میں خدمت کران نہیں سایا میں تتنو مالا مال کرنے آیا میں تنو خدمت کران نہیں سایا تنو مالا مال کرنا آیا سا اے جتنے تحفے لوکاں غوث نو دیتے نے آج تو بعد سارے تیرے نے جتو غوث اور دی کلیت نہیں سنائے اور سارے پنڈ نالوں مارا سے غوث چلے آئے سارے پنڈ نالوں تگڑا ہوئے آئے میرا غوث چلے آگے آئے بندہ اٹھ کے کھلو گے آئے غوث وال اشارہ کر دائے چنگیاں چنگیاں نال لالو یاریاں بازو اٹھا کے لہرا کے پڑھ لو آنکھ دونے چنگیاں چنگیاں نال لالو یاریاں جڑا پہلی ہاتھ نہیں پیا اٹھا دا اللہ تعالیٰ انہوں اٹھائے مدینے لے جائے آنکھیں چنگیاں چنگیاں نال لالو یاریاں چنگیاں چنگیاں نال لالو یاریاں اے مشکلہ آسان حسن سا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا جہانا لیو میں رب بھی توڑا مددگارا میرا رسول بھی توڑا مددگار ہے بندے مومن بھی توڑے مددگار دعائے اللہ عمل دی توفیق